ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ماں سونی ماں قبر تیری تے رہن ٹھنڈیاں چھاواں رب کرے ماں قبر تیری تے رہن ٹھنڈیاں چھاواں جنتاں دے وچ محل ہوئے تیرا ہو دوا منگا دس کتوں لباں گے لوکو رنا لب جاندیاں نے ماواں نہیں لبدیاں پتر لب جاندے جے ماواں نہیں لبدیاں لکھاں ساگ نے بندے دے وچ دنیا پر نہیں ماں دے ساگ دے ساگ ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے پر نہیں ماں دے پیراں دی خاک ورگا صدا نہ باغی بول بول بولے صدا نہ باغ بہارا آج جا کے قدم پھڑ لاؤ آج جا کے بڈھی ماں دے قدم چوم لاؤ آج جا کے بابل دے قدم چوم لاؤ رویا کرے گا میرے نبی دی بیٹی فاطمہ تو زہرا جوان ہو رہی نے حیدر قرار نہ منگنی ہوگی مولا علی پاک دلہا بن کے آ رہے نے این جدو رخصتی دا ویلا قریب آیا سیدہ ام سلمہ فرماندیاں نے لے نہیں میری دی فاطمہ میں تینوں تیری ماں ختیجہ جیسا پیار نہیں دے سکتے ادھر سیدہ دیاں ہائی نکل گئیاں فرمایا فاطمہ نہ رو فرمایا بابا میں رواں کیوں نہ اج ڈولے پان والا ویر بھی کوئی نہیں تے ماں بھی کوئی نہیں مٹ گئے نقشے قدم ویر دے مینو ویلا آوے کھاون ویکھ گرانو جندرے لگے میری آنکھیاں لایا شامل وہ ڈیگر ویلے جد کڑیاں آپ اپنے ویر کھڈاون آئیاں موئی سمجھ کے میں تو اپنے ویر لکاون وہ شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون لمانیاں بہنا وہ جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا سرکار مدینہ دلاسا دے رہے نہیں تمہیں تے اپنیاں بیٹیاں دا دشمن بنے آئے پترو گوٹھے لوالو کتے کڑیاں حصے نہ لے جن ایڈیاں جو تینوں بیٹیاں پیڑیاں لگ دیاں دی جم دیاں نو کسے ٹوئے چ نہ پاؤنداؤ جم دیاں نو کسے نہر چ سوٹاؤنداؤ نہ تینوں پوچھنا تے نہ کسے دسنا سی اج جوانا ہے پترو گوٹھے لوالو کتے کڑیاں حصے نہ لے جن سن فیصلہ بادیا لیل پوریا ایک گل یاد رکھی پت کپوت ہو جاندے تیاں ماں پیاں دیاں بے ماریاں سام لیندیاں نے تیاں ماپیاں دے جنازے سام لیندیاں نے میں اکھا نہ ویکھیا ویرو دنیا دے تے پوت کپوت ہو جاندے بابل مرے تے 2 منٹ روندے پھر سیٹاں لا کے کنداں نہ لا کے کھلو جاندے گلاں وی کرن لگ پیندے نے میں تیاں نو ویکھیا جد تک بابل دی منجی نہ اٹھے تیاں ویرو پانی وی نہیں پیندیاں انہاں بیٹیاں دے دردی کوئی ایسے ایتھوں ٹیلی فون جاوے لاہوروں رات ہی گڈی لے کے تر پیندیاں نے ایتھوں ٹیلی فون آوے لیل پورو رات ہی فیصلہ پا دو لاہور پہنچ جاندیاں نے ٹیلی فون آوے ملتانوں تر پیندیاں نیتی ہے تیرا بابل اللہ نو پیارا ہو گئے سارے راہ گڈی چوپ آوے ہیاں روندیاں ہوندیاں نے ویرو میں ویکھیا جے کئی راہ جنازہ ملت روڈ تے آوے وے ویرو پردیس لیٹ ہوگی ذرا جنازہ سڑک چی رکھ کے وکھایا جے ایڈے درد نہ روندیاں نے گلیاں دے کھڑوا دے دیاں وے بابل ساڈا چڑیاں دا چمبا اسی اڈ پوڈ جانا وے پابل تیرنا تے ساڑیاں بہاراں واسدیاں دی وے پابل تیرنا تے ساڑے پیکے واسدے دی ویرو میں ویکھیا جے پوتمنیاں دے تے یتیم ہون رول کھول کے بھی پل جاندے نے اگر دنیا دے تے ویرو ویکھیا جے باپ مر جے پتر رول کھول کے بھی پل جاندے نے عرض کرنا چاہ رہا مسلمانوں لوکاں دے پانڈے مانج کے بھی پل جاندے نے اگر باپ مر جے پتر لوکاں دے گھراں دے کم کر کے بھی پل جاندے نے اصل چ تیاں یتیم ہوندیاں نے جڑیاں پراواں دے بویاں دیاں محتاج ہو جاندیاں نے جڑیاں پرجائیاں دے بویاں دیاں محتاج ممی بیٹیاں لا تو بھی بیٹیاں والے اج رل کے ایک دعا کر لے انہاں پتراں دے ناں نہ لائی انہاں دا حق دے کے مری نہیں تے تیاں رول جان گیاں ویرو جدو پران دے وگ جم کے میرے جوگا سٹ گئے ادھر تیاں دیاں وے بابل اج گلیاں دے ککھ پارے اسی گلیاں دے ککھاں تو بھی ہونی
ਇਹਨੂੰ ਤੇ ਅੱਜ ਪਤਾ ਨਹੀਂ ਮੈਂ ਦੱਸ ਜਾਵਾਂਗਾ ਤੇਰੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਜ਼ਰਾ ਰਿਸ਼ਤੇ ਦਾ ਪਿਆਰ ਬਿਠਾ ਜਾਵਾਂ अर्ज करना चाह रहा वे अपने दिल दे अंदर वीरा दुआ करया कर बेटियां रब दवे ते बोए उठा के जान दी तौफीक देवे नहीं ते बाबला बाज हनेरे हुंदे जे वीरो ना भरा प्यार देंदे ना परजाइयां देंदियां ने बेटियां दा ते जहान ही बाबला ना वसदा है मेरे नबी दी बेटी रो रही है सरकारे मदीना ने कलेजे ना लाया वे फरमाया मेरे लाल ओ मेरे जिगनी मेरी भैनों बाबला दियां लंबियां उमरां मंगया करो मेरी भैनों बाबला दियां लंबियां उमरां मंगया करो बाबला नाल ताड़ा जहान वसदा जे मेरे कमली वाले महबूब फरमांदे फातिमा ना रो बाबा मैं रोवां क्यों ना अज डोले पाण वाला वीर भी कोई नहीं ते मां भी कोई नहीं उधर कमली वाले नू अपनी मां दा विछोड़ा याद आ गया हजूर मकामे अबुआ ते खड़े ने मट्टी कदी दाएं कर दे कदी बाएं कर दे सहाबा दियां हाई निकल गई आका कदी ना रोए नहीं गुलामों मैं रोवां क्या ना 6 साल दा दो इत्थे मां ने जुदाइयां दित्तियां दी इत्थे मां ने आखिरी प्यार दिता दी इत्थे मां ने क्या नहीं उम्मे ऐमन इनू पावे आला प्यार देवी इनू भैना ला प्यार देवी इनू भरावां ला प्यार देवी आपना जरा हौसला कर तेरे मेरे मदनी करीम आका दी मां रो रही है सैयदा आमना रो रही ने फरमाया नी मैं अमन इनू भैना ला प्यार देवी इनू भरावां ला प्यार देवी नी आमना जरा हौसला रख नी मैं अमन मैं रोवां क्यों ना मावा बाज हनेरे हुंदे मावा बाज बच्चे रुल जांदे फरमाया वे यतीमा आ जरा कलेज ना लग जा तेरे मेरे मदरी करीम आका अम्मा दे कलावे ना लग के रो लग पे नबूवत वाले होठ अम्मा दे होठा ते रख ले अम्मा क्यों रोनी है वे पुत्रा 6 साल बेवा कटी 5 साल लीमा कोल काट आया है मैं तेजे रज के चुमिया भी नहीं मापे ते पुत्रा नू पालन दे भुखे मापे ते पुत्रा नू जवान करन दे भुखे कद मां पुत्र जम्मे कद जवान होवे सुख नसीबा ना मिलदे ने नियामना क्यों रोनी उम्मे ऐमन तेनू की दसा दुनिया दे ते एदे सिर ते बेवा कटी है मैं सोचा जी अब्दुल्ला वाले प्यार देवांगी अपने यतीम नू यतीमी याद नहीं आन देवांगी वाकया मावा यतीमी याद नहीं आन दे दिया पर सुख नसीबा ना मिलदे मां ने कलावे ना ला लियाओ जिले कमली वाला दूर किबला मौला अब्दुल रशीद साहब जिले कमली वाले महबूब दी मां ने कलेजे ना लाया सिर ते हथ रखिया मां कदी सज्जे वेखे कदी खब्बे वेखे कहदी है वे पुत्रा अगे मावा वीरा नू कहदी मेरे छोटिया दा ख्याल रखिया जे मेरिया धीआं दा ख्याल रखिया जे इहदे नाल के जम्मण वाला वीर भी कोई नहीं पैर भी कोई नहीं वो शाला मरने नवीर किसे दे लाहौर लमौनिया बैलो वो जिस बैल दवीर ना खोई उसकी दुनिया तो ले लाओ फरमाया नी आपना जरा हौसला रखी कह दिए वे यतीमा अगे बाबा नहीं तकया अज अम्मा भी ठोर चली है अलम यजिद का यतीमन पावो वे दुर्रे यतीमा अज मां तुर लगी ले पुत्र हवाले रब दे मेले 4 दिना दे उस दिन ईद मुबारक हो सी जिस दिन पैर मिलावे इंज बाजू तो पकड़े आए ले पुत्र दे सोचिया सी तेनू लाड़ा बनदी वेखा ऐ मां दी शान रक्षियां ते ट्रकां ते गलियां बाजारां च लोकी मेरी सुनते ने नासर मदनी रोज बयान करे ते रोज सुनते ने क्यों सुनते तेनू पता नहीं इस कलेजे च बड़े दर्द ने असी 5 भरा 3 भैना पर एक दियां भी बाबे खुशियां नहीं देखियां मैं अज भी बाबे दी कबर ते जावां पिता
تتا پانی ہوندا کلیجا پھاڑیاں بابا کاش زندہ ہوندا تے ویکھدا تیرے پتر نو اللہ نے کی شاناں دتیاں نے پر قدمہ پتر جمے کا جوان ہوئے سکھ نصیبہ نہ ملدے نے باپے تے پتراں نو پالن دے بھوکے ماواں تے پتراں نو چمن دیاں بھوکیاں سکھ نصیبہ نہ ملدے نے اے تے بوٹیاں نو پانی دیندے قبراں چ جا وڑدے نے اے تے پتراں نو پال دے قبراں چ جا وڑدے نے کملی والے محبوب دی ماں تیرے میرے مدنی کریم آقا دی معصوم محمد کریم دا بازو پکڑیا کہہ دی نبوت والے ہاتھ پڑھ کے امیمن دے ہاتھ چ دتے نی امیمن نی ماواں مر جاندیاں نے پتراں نو تتی ہوا نہیں لگن دے دیا کہہ دیا لے پتر حوالے رب دے لمبی پئی جدائی ہنی ملے دی امید سانو روز قیامت آئی میرے نبی آندے اما کاش زندہ ہوندی تے ویکھ دی تیرے پتر نو اللہ نے کائنات دیاں سرداریاں دے دتیاں نے اللہ سونیا کرم کماوی ایتھے شیر پڑھدا پیازا ماں سونی ماں خبر تیری تے رہن ٹھنڈیاں چھاواں رب کرے ماں خبر تیری تے رہن ٹھنڈیاں چھاواں جنتاں دے وچ محل ہوے تیرا ایہو دعا منگاں دس کتھوں لباں گے تین ماں دس کتھوں لباں گے لے مائیں سویڑا ونڈیا خوشیاں دا اج کھیڑا ونڈیا گھر بھی ونڈ لے کھیت بھی ونڈ لے ونڈ لئی ہر تھاں دس کیویں ونڈاں گے تیرا پیار دس کیویں ونڈاں گے تیرا پیار دس کیویں ونڈاں گے تیرا پیار دس کیویں ونڈاں گے تینوں ماں دس کیویں ونڈاں گے ماں پیاری ماں میری ماں اللہ سونیا کرم کماوی ماں میری نو جنت پہنچاوی ہر کے رحمت ہوتے مائیں آئیں گی کیڑی رتے ماں میری نے باغ لگایا وقر رب ارحمہما کما ربیانی صغیرا ماں میری نے باغ لگایا ماں میری نے آیا سارے ماں دے ہتھاں دے بوٹے پلے جے پڑھ لو ماں میری نے ایک گل سن لو میں باغ دے دنیا دے مالی تے اما ایک فرق ویکھیا جے میں سرچی ماں تے کردا رہنا تقریر میں کراں میں سوچدا ہی ماں تے رہنا مینوں پاکستان جتھے بھی کوئی بلائے آندے نے مدنی صاحب ماں تے بڑا بول دے جے میں کہ لوگ ساڈے کول دولت ہی ماں ہے ذرا دھیان میرے ال گل بڑی قیمتی کر لگا ہے اینو پلے بن لی جملہ بڑا قیمتی ہے اے باغ دا مالی آندے نے مالک دا کم پھل پھول لاونا لاوے یا نہ لاوے مالی دا کم پانی لاونا پر مشکا پاوے پر میں ماں دے بالی چ تے دنیا والے مالی چ فرق ویکھیا ہے باغ دنیا والے مالی دا ہوے کوئی بوٹا سک جاوے کوئی پیڑا نکل آوے کوئی ترش نکل آوے پٹ کے باہر ماردا تے نواں لا دیندا ہے اما دے باغ دے وچ کوئی پتر نلائق وی نکل آوے ماواں پردے پاوندیاں نے ماں میری نے باغ لگایا پلو ماں میری نے سارے پڑھو گے تے سرور آوے گا مینوں وی تے تانوں وی سارے ماواں والے بیٹھے جے ماں میری نے
پر مشکاں پانی لگایا. میں قاری صاحب شاہ صاحب بیٹھے نے, بڑے علماء کرام بیٹھے, میں ایک گل کرن لگا ہے. ایس دنوے زمین دے تے بندہ مثال اس چیز دی دیندا ہے مجلس جیڑی چیز معیاری ہوے, جدا جناب جی نام مشہور ہوے. کوئی آندا سروس تے جاویں, کوئی آندا باٹا تے جاویں, کوئی آندا کٹو دی جُتی لیاویں, کوئی آندا فلاں جاویں فلاں جاویں, اپنی اپنی چوائس دس دے. کوئی آندا پینوراما جاویں, کوئی آندا کو نور سلم جی جاویں, کوئی آندا فلانے پلازے چ جائی, کوئی آندا ڈی گراؤنڈ جا, کوئی آندا الفتح چ جاؤ, کوئی آندا جناب ہیپر سٹار چ جا, کوئی آندا جناب میٹرو چ جاؤ. اپنی اپنی کامیابی اپنی اپنی معیاری چیز دا نام لیندے نے لوکی کہ پرانا بڑا معیار والا ہے. لوگو میں ایک گل دس جاواں, تینوں تناں نہ پیار تو اس پیار دی مثال دینا ہے. اللہ کریم نو روئے زمین دیتے بڑے بڑے پیار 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 کر دے جے. اگر دھرتی زمین دیتے اللہ نو کو پیار والی ہستی نظر آئیے, پیار دین والی تے او دا نام آئے. بس بھائی نعرہ نہیں مارنا, بس سنو تقریر سنو میری, بس گل سننے والی. کہندے نے اللہ نے کہہ کہ میں 17 ماواں تو بھی زیادہ پیار کرنا. کنیاں ماواں تو؟ اچھا بھائی میں قرآن چ پڑھیا اللہ بے نیاز ہے. وہ بے نیاز مالک نے کدی ہولی مثال نہیں دیتی, کیونکہ جس طرح او دا ثانی کوئی نہیں او دیتی ہوئی مثال دا بھی ثانی کوئی نہیں ہو. اللہ نے پائی اکرم ایس زمین دیتے بھائی لقمان, ایس زمین دیتے حاجی صاحب, اللہ نے مثال ہی ماں دی دیتی کہ لوگوں میں 17 ماواں تو زیادہ پیار کرنا ہے. مینوں یہ گل سمجھ کے تے مینوں یہ سوچ آ گئی کہ کائنات دی دھرتی تے پیار کرنے والی کو ہستی ہوندی تے اللہ او دا نام لیندا, نہ ہی کوئی جنوں ماں کہندے نے. اللہ نے مثال ہی ماں دا, ممبر صاحب نہ ہی ماں دا لیا ہے. ذرا دھیان میرے ہور گل ہی کوئی نہیں کیتی, اور نہ ہی نہیں لیا. اللہ ذرا دھیان میرے عرض کرنا چاہ رہا مسلمانوں, آؤ ذرا امام الانبیاء نو مان لو دوستا. میں کہنا جس گھر وچ ماں نہیں ہوندی اس گھر وچ چھاں نہیں ہوندی. ماں والوں جے ہاں ہو جاوے رب والوں وی نہ نہیں ہوندی. ہاتھ کھڑے کر کے کہو رب والوں وی لا نہیں ہوندی. اے ماں دی شان ہے, ماں میری نے باغ لگایا پلو ماں میری نے. جدو تسی پڑھ دے تے میں خوش ہو رہا ہے, جے میرے ویرو مینوں اپنا بھی خوشی ہو رہی ہے کہ تسی ماں دے فرما بردار جے. ماں میری نے باغ پر مشکاں پانی لگایا. اج پکے انگوراں دے گچے نی مائیں آئیں گی کیڑی رتے. اللہ سونیا کرم کماوی مل کے, اللہ سونیا. ایک گل سن لو, جیڑی جنت ہے نا بندہ زندیاں لئی بھی مانگ سکدا تے مریاں لئی بھی مانگ سکدا. تے مل کے پڑھنا ہے ماں میری نو جنت پہنچاویں, مل کے ماں میری نو کر کے رحمت تے نمائیں آئیں گی کیڑی تے. ماواں پتاں دا ساکے انوکھا پوچھ لے پاویں سارے لوکاں. ماں بنا کوئی نہ پوچھے نمائیں آئیں گی کیڑی تے. وقضا ربک اللہ تعبدوا الا ایہ وبالوالدین احسانا. اللہ رسول تو بعد اگر کسی دا حکم مننا وے, اپنے ماپیاں دا حکم مننا وے, اپنے ماپیاں دا حکم مننا ہے. نہیں تے نمازاں پڑھیاں بھی ضائع جان گیاں, روزے رکھے بھی ضائع جان گے, حجاں کیتیاں بھی ضائع جان گیاں. جنت ماں دے قدماں تلے بابا جنت دا دروازہ وے. ماں بینوں بھی جنت نہیں لبنی, بابے بینوں بھی جنت نہیں لبنی. ماں کنا دی سن لو, ماں دے قدماں دے تھلے جنت ہے, بابا جنت دا دروازہ وے. کدی ماں ستی ہوے تے جا کے ماں دے قدم
قدم ویکھیا کر ویندیاں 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 دل چ ایک نیت رکھیا کر اما میں تیرے بسترے کتھوں لے آواں تیریاں چادراں کتھوں لے آواں مینوں دنیا چ کوئی ایسی منڈی نہیں نظر آندی کہ جدے چ تیرے پیراں تھلے وچھاؤن والی قیمت بسترے لبل اے تے پیر ہی ایڈے سونے جدے قدماں چ رب نے نبیاں دے سردار دی بھی جنت رکھ دتی ہے جنت دے سردار دی بھی جنت رکھ دیتی یہ پیر کڈے سونے تے کدی ماں نو چنگی جتی نہیں پوائی چنگے کپڑے نہیں بیگم دے ویکھیا کر کپڑے تے ماں دے ویکھیا کر بیگم دا کمرہ ویکھ تے اپنا ویکھ تے ماں دا ویکھ جیڑی ماں دے قدماں چ اللہ پاک نے جنت رکھ دیتی جنت ایڈی سونی جگہ دا نام ہے نبی پاک فرماندے نے تہاڈے تصور چ بھی نہیں آ سکدی ایڈی سونی جگہ دا نام ہے تے او دا کمرہ ویکھتے اپنا ویکھ بیگم دے کمرے سیلنگ کرانا ہے بیگم دے کمرے چ ٹیکچر کرانا ہے بیگم دے کمرے چ کلین وچھانا ہے بیگم دے کمرے چ سلوانا ہے تے جنہ ماپیاں دے قدماں چ جنت ہے جڑا بابا قدم نو دا جنت دا دروازہ ہے او دے قدماں چ نبی جنت ہے او بابا جنت دا دروازہ ہے او کدی ویکھیا ہی انہاں بڈھیاں دے کمریاں چ جالے لگے نے کدی ویکھیا جی بیگماں دے کمرے 6-6 لاکھ لایا ہے تے ماں دے کے ویکھو جالے لگے بسترے ویکھو ماں دے حملی والے سونے محبوب رب دے عزت ماں دے کر کے وکھا دیتے آندی دائی حلیمہ نو ویکھ کے کملی والے نے کملی بچھا دیتی تیری بیگم دی بیڈ شیٹ 600 دی ہوئے گی 1000 دی ہوئے گی 5000 دی ہوئے گی 4000 ہوئے دی تیری بیگم ماں دے کولو نک منہ وڑ دی ہے کہ میں نویں بیڈ شیٹ وچھا کے دواں تے نواں بستر وچھاواں پر چلیا کدی غور سن ناصر مدنی دی تقریر چ تینوں ایک لفظ دیواں میری تقریر دے وچ ایک لفظ ہی اینوں پلے بن لا جڑا میں دین لگا ہی تیریاں میریاں بیڈ شیٹاں دی تے کات ہی کوئی نہیں گی کملی والے نے تے او چادر وچھائی ہے جدا مول ہی کوئی نہیں گا ماں دے قدماں چ ماں دودھ والی ہے سکی نہیں دودھ والی سکی نہیں گی رضائی ماں ہے میں مولانا عبدالرشید صاحب کدی کدی سوچدا ہوندا ہے کہ سونے کول تو جناب جی دودھ والی ماں واسطے کملی ہو جدا ذکر قرآن چ تے جے سکی ماں سامنے ہوندی تے اودی خدمت دا عالم کی ہونا سی دودھ والی ماں تے او دے تھلے کالی کملی وچھائی جدا مول ہی کوئی نہیں بولو جدا حملی والے سونے محبوب رب دے عزت ماں دی کر کے وکھا دیتی آندی دائی حلیمہ نو ویکھ کے کملی والے نے کملی بچھا دیتی یارا عرض کی تھی سونیا کون سی ہو جنوں کملی تے تساں نے جگہ دیتی میرے سونے نبی فرما دیتا اے دے سینے چ مولا گزا دیتی ادھر عبد المجید دھیان میرے والا میرا دھیان گل بڑی قیمتی ہے ادھر بیٹا دھیان کری اللہ کریم دی شان تو قربان جاواں میں تانوں گل بڑی سمجھانا کدی تو ہی اپنے پتراں نوں کٹھیاں کر کے کہیا وے پترو اے تہاڈی دادی ہے جدا دودھ پی کے میں جوان ہویا ادا حیا کریا جے کدی تو کہیا تینوں شیت نہیں ہوئی کدی تو تے سگو تیرے پتر پوترے گالاں کڈدے نے مینوں ایک بندہ کہن لگا میں تے کروڑ پکے دے لا کے تقریر پیا کراؤں میں آخیا پوترے دادیاں نو گالاں کردے نے پوتریاں کردیاں دوترے کردے دوتریاں نانیاں نانیاں نو گالاں کردے نے میں تقریر کردا پیا سارد کردا پیا میں کہا ویرو اپنی ماپیاں دی عزت کریا کر وقر رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ پاک دا قرآن کی کہندا ہے ایتھے ویکھ لا ویرا ماں باپ دا تو ادب نہیں کردا میں تینوں واقعہ سنان لگا دھیان میرے ول تو کدی اپنے بچیاں نو اے نہیں کہیا تہاڈا دادا جے دا حیا کریا جے آ تہاڈی دادی دا حیا کریا جے تو کٹا حیا کرانا ہے آ ویکھ لا ذرا دھیان نال کتے دوجا رن بنا دی ویکھ لو دنیا چ بیوی ویکھ لا اپنی رن ویکھ لو اونوں ویکھ کے تے بڑا خوش ہونا ہے تے ماپیاں ول ویکھ کے تینوں ویرا وٹ چڑھ دینے کہ ہن مینوں پیسے دینے پینے خرچہ کرنا ہے ایویں گلاں نہ کریا کر ایویں شکوے نہ کریا کر آ میں تینوں دساں تے دھیان دے نال عرض کردا کنا ماپیاں دے گلے کر
کرنا ہے کئی آندے مہینہ ہو دے کر مہینہ ہو دے کر اور شرم نہیں آئی ڈب کے نہیں مریا اج کناں نوں آنا مہینہ ہو دے کر مہینہ ہو دے کر پانچ بھرا کھان والے پانچ بہناں کھان والیاں ایک بابا کماون والا ایک اماں پکاون والی بابا کماوندا نہیں تھکدا اماں پکاوندی نہیں اکدی کتے تیرے کالج دیاں فکراں کتے تیرے سکول دیاں فکراں کتے تیری منگنی دیاں فکراں کتے تیرے شادی دیاں فکراں کتے تیرے کالج دیاں ادھر فڑا میرے بوتل تقریر میں مرن دیاں تانوں وکھری تے لگیاں نے بے ہدایت بہ جا ہن میں ہلن نہ دواں تینوں تے ستونگڑیا جے اللہ ہدایت نصیب فرمائے عرض کردا وا قر رب ارحمہما کما ربیانی صغیرا ایویں گلاں نہ کریا کر ایویں شکوے نہ کریا کر کنا ماں پیاں دے گلے کرنا وے انا مہینہ دے کر تم ہی سام تیرا بھی پیو وے آذرا دیکھتے صحیح کدی اینا وی کیا وے کہ تو دجے بھرا وال چلے جاؤ 10 بھرا کھان والے میرے ویرا کدی ویکھتے صحیح 5 بہناں کھان والیاں 5 بھرا کھان والے ایک بابا کماون والا ایک اماں پکاون والی وقر رب ارحمہما کما ربیانی صغیرا کدی تم ہی اس نقشے دے اندر آ جاویں ایک بابا کماون والا بابا کماوندا نہ تھکے اماں پکاوندی نہیں اکدی کتے تیرے کالج دیاں فکراں کتے تیرے سکول دیاں فکراں کتے تیری منگنی دیاں فکراں کتے تیری شادی دیاں فکراں کتے تیرے زیور دیاں فکراں تیرے فکر کر دیاں بھرا نوں آندے یار دویں تیرے بھتیجے دا داخلہ تار نہیں چیدیا 5 دویں تیرے بھتیجے دا داخلہ تار نہیں فلانیاں تاندی 10 دویں تیرے بھتیجے دا داخلہ تار نہیں یار بیلی ٹھگ کے ایک بابے نے تینوں پالیا مہینہ دے کر کہن والے آؤ کتے تیرے کالج دیاں فکراں کتے تیرے سکول دیاں فکراں آ جڑے چٹے آئے نے انہاں ماپیاں نوں ایویں تے نہیں آ گئے کتے تیری منگنی دیاں فکراں کتے تیری شادی دیاں فکراں اے تیریاں فکراں چ قبراں نوں جاوڑ تو انا مہینہ دے کر میں ویکھیا جے ویرو کئی ایڈے بد نصیب نے آندے نے موئے ماپیاں دے کفناں دے بھی صاف کر دے لکھ لگائی وی تیرے حصے وی تیرے حصے ڈب کے نہیں مریا جنہ ساری عمر تیرے تے لا دیتی جنہ ساری عمر تیرے تے لائی اج جاندی وار دے کفناں دے بھی صاف کرنے میں اوتھے تقریر پیا کرا کروڑ پکے چ 7 گھنٹے میری تقریر مشہور ہے بہاری دی پورے پاکستانی گینیز بک چ میرا نام آ چکیا وے میں بہاری تقریر پیا کراؤں ایک بابا اٹھ کے رون لا پیا جویں ایتھے بندے رو رہے نے سپیکر پرا کر کے جفا پا لیا میں کہا بابا کیوں رو رہے کہندا پتر تو انہاں پتراں دیاں گلاں کر رہے اج گلیاں دے ککھ پارے اسی گلیاں دے ککھاں تو بھی ہولے جو جو بابا بڑھا ہوئے نوکر سارے کردہ سارا ٹبر یہ ہوئی کہدا بابا کیوں نہیں مردہ جنہیں تیرے لی ملت روڈ تے مکان بنائے جنہیں منہ کھج کھج کے جیباں دی کنجوسی کر کر کے دکاناں خریدیاں اج کہنا ہے جو جو بابا بڑھا ہوئے انہاں ماپیاں نے چیکے کی کرنا جنہاں نوں پوترے گالاں کر لڑ جنہاں نوں پوتریاں گالاں کر لڑ جنہاں نوں نواں کھڑم تریائی نے مردے تو نہیں مردا دس انہیں تیرے لی مکان بنائے انہیں تیرے لی دکاناں بنائیاں انہیں تیرے لی اپنے ٹھڈ کٹ کے اپنیاں بھکھاں تے ویرو اپنے صرفے کر کر کے تیرے لیے اتنا کچھ بنایا تے تو اج اولاد کولوں نور ابدیاں نے ذلیل کرانا ہے تینوں تے چاہیدا سی سن لو جو جو بابا بڈھا ہووے میں تے کدی کدی اے تقریر چ شعر پڑھ دیاں اپنے اللہ نال وچ وچ گل کر لینا اللہ سونیا کسے نوں اولاد دا محتاج نہ کری ویرو جنہ انج کیتا ہوئے انج کرنا بڑا اوکھا ہوندا کسی نو رب اولاد دا محتاج نہ کرے میں دعا کرنا ہوں کہ مولا او دے نہیں لاوے جدن اسی اولاد دے محتاج ہوئی اللہ تردیاں پھردیاں لے جاویں مرنا تے سارے جہان لے آؤں پر جدوں میں وینا جے بابل پتر نو آندے نے پتر 500 دیوی ابا تینوں کل دتا سی میں کتوں سیاپا کراں اودن کئی را میرا دل ہل جاندا وے جنہاں نے تیرے لیے پالیا جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے دل کے بگولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے
جنے اینو پالیا اج کہنا مہینہ دے دعا کریا کر ربا میرے بابل دی منجی میرے بوئے تو اٹھے، میری ماں دی منجی میرے بوئے تو اٹھے۔ قسمت والے او بچے نے جنہ گھراں چوں بابلا دیاں منجیاں اڑدیاں نے۔ میں لوکاں نوں روز دوائیاں دیندا پھرنا لبے کریں گا بہار، پر تو کٹا عزت کرنی ہے۔ میں ویکھیا جے ویرو بابل مرے تے آندے میاں نوں لیاؤ غسل دیو، مولوی نوں لیاؤ غسل دیو، اتوں آواز آندی ہے اڈ گیا توتا جڑا بولیاں سی پاوندا، رہ گیا پنجرا خالی ڈر پیا آوندا، سکے تو سکا کوئی ہاتھ نہیں لاوندا، ٹوٹ گئے نے رشتے دور تائیں پھر ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے، اتار دے کپڑے دے آپ سنایا ہے، کسے دے دل زارا ترسنا آیا ہے، پڑھن پوشاک تھاؤں تھائیں ملت روڑ دی تاج کلونی ہوئے۔ میرے ویرا سن لاؤ باپ دی میت پئی ہوئے تے آنا نیسا صاحب نو لے آؤ جی، مولانا عبدالرشید صاحب نو لے آؤ، ناصر مدنی لے آؤ، ساڑے باپ نو گسل دے وے، ڈب کے نہیں مرے آؤ، دولتاں سامن نو تو، کوٹھیاں سامن نو تو، جیباں پھولن نو تو، کڑیاں لون نو تو، موبائل کھولن نو تو، بینک سامن نو تو، باپ دی جیادات تے سپ بن کے بین نو تو، باپ دے بیمے پلیسی سامن نو تو، تے گسل تیرے باپ نو مولوی دے وے، شرم نہیں آئی؟ میں گسل دیواں در دور نے، حضرت صاحب گسل دیواں در دور نے، حضور قبلہ شاہ صاحب گسل دیواں در دور نے، پر ویرو ہووے باپ دی میت تے گسل پتر دے وے درد کچھ اور ہوندے نے۔ ویرا کدی سوچیا کر میں کچھ ہور درد نہ گسل دیواں گا، پر جنہ ہتھاں تے لوریاں لئیاں ہون، جدی انگل نہ پھڑ کے چلنا سکھیا ہوئے، جدے موڈے تے بہ کے بازار گیا ہوئے، او پتر بابل نو گسل دے وے، پتے پانی ہوندے کلیجے پھاڑیاں، پر جدر بابل منجی تے پیا ہوندا ہے پتراں دے میاں نو لے آؤ، اتو آواز آندی ہے جدوں تیرے میرے پیر بجے ہون گے، کڑی آن والی ہے، تیرے میرے پیراں دے گوٹھے بجے ہون گے، ہاتھ پھٹے تو تھلے ڈگن گے، تاؤنے ج ڈگی ہوئے گی، منہ چ روح تنے آوے گا، نک چ روح تنی ہوئے گی، تیرے پیارے پتر جنہ تے ہویا مرنے آکھن گے میاں نو لے آؤ، اتو آواز آئے گی او جنہ لئی تو پاپ کماویں او کتھے نے تیرے گھر دے۔ میں اس شیر تے بڑا ہی رونا ہے، کلیاں بہ کے بھی رونا ہے، سفر چ بھی کئی بار پڑھ کے رونا ہے، جنہ لئی تو پاپ کماویں او کتھے نے تیرے گھر دے، کوئی نہ سنو رکھ لو کہندا سارے کڈو کڈو، کئی آندے نے بالا نو بھوک لگی ہے چھیتی کرو، اجے تیری میت قبر چ نہیں اتری ہوندی تے لوکی آندے نے یار دیگاں دے ٹکن کھولو بھوکے مر گئے۔ ویرو کدی سوچیا ہی جنہ لئی تو پاپ کماویں، اے شیر دا ترجمہ حدیث چ کراؤ، نبی پاک فرماندے مردے نو اللہ کان دیندا ہے، جدوں بندے واپس تردے نے مٹی پا کے اللہ کہندے نے سن لے انہاں دے قدماں دی چاپ جڑے تیرے سکے سی اج تینوں چھڈ کے جا رہے نے۔ جنہ لے ایس شیر نے دل دی دنیا بدلی ہے۔ میرا ڈرائیور ہے، ڈرائیور دائی ہوندی ہے کیونکہ ہر ویلے نال ہوندا ہے، انہوں پوچھیا جے کہ اللہ جاندا وے میں رستے چ کس طرح دیاں گلاں کردا رہنا، سن لو ذرا گل بڑی قیمتی ہے۔ جدوں بھی کوئی بندہ کہے کہ مولوی جی آ کام میں جے اینے پیسیاں والا اینے چ ملدا جے تے کر لو، تے مینوں اس ویلے شیر یاد آ جاندا جنہ لئی تو پاپ کماویں او کتھے نے تیرے کر دے، کوئی نہ سنو رکھ لو کہندا سارے کڈو کڈو کر دے، پھر ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے، اتار دیو کپڑے دے آپ سنایا ہے، کسے دے دل زارا ترسنا آیا ہے، پڑھن پوشاک تھاؤں تھائیں پھر دے کے گسل گل وچ آ کفنی چاپائیا، لے کروڑ پتی کباڑیا تیری ایو ہی کمائی۔
آئی تیری میری کمائی ہے جڑیاں گلاں بنائیاں نے تو میں سن لو ذرا دھیان نال ایویں گلاں نہ کریا کر اج ہاتھ کھڑے کر کے میرے نال ایک وعدہ کرو نیلی چھت والا ویکھدا پیا ہے باپ مرے تے غسل آپ دیو گے اما مرے تے پہنا غسل آپ دیویں قبر چ بھی آپ لاویں جے اللہ توفیق دے تے جنازہ بھی آپ پڑھاویں مولانا عبدالرشید صاحب جنازہ پڑھاؤن در دور جے میں پڑھاواں در دور شاہ جی پڑھاؤن در دور تے ہووے پتر کھلوتا اگے تے اگے ماں دی میت پئی ہوئے تے پتر کہے اللہم اغفر لہا ورحمہا اللہ میری ماں نو معاف کر دے رحم کر دے دیتے ویرو اتو آواز آئے گی مرنے والیے میں تینوں ویکھاں کہ تیرے بچے دی زبان جو نکل والی اپنی کلام نو ویکھاں جا میں تینوں معاف کر دیتا اینج دے پتر بھی کوئی بنا جا جڑے تم مریا پیا میں تے تیرا جنازہ پڑھن تو تے بنائے منڈے پینٹو شلٹو نے جنہاں نو جنازہ آوندا ہی نہیں انہاں نو دتا 1 کروڑ 2 کروڑ تے انہاں تیرے تو کی کہنا ہے جدوں تینوں جنازہ پڑھ کے سٹن لگنا ٹوئچ انہاں ابا تیرا بھلا ہوے ساڈے واسطے تے ملت روڈ تے ارباں چھڑ چلے پر اسی تینوں ٹوئے چ سٹ لگے ہی بنا جنازیوں چھڈن لگے ہی جدو پتر نو جنازہ ہی نہیں آندا تے 10 پھر اللہ پاک بندے نو پوچھن گے تے ضرور نا اے چھڈ کے آیا حج ہاتھ کھڑے کر کے وعدہ کرو پتراں نو جنازہ یاد کراواں گے انشاءاللہ پکی گل ہے نا انشاءاللہ سارے کرو سارے پتروں ہاتھ کھڑے کرو عرض کرنا چاہ رہا میں ایویں گلاں نہ کریا کر ایویں شکوے نہ کریا کر تسی بڑے قسمت والے جی میں رستے چ آیا میں تے منڈے سڑکاں تے موٹر سائیکلاں بھجائی پھردے ترے پھردے تسی اج بازار چ ویکھو سڑک بلاک کیتی ہوئی ہے اللہ رسول دیاں گلاں سن دے پئے ہر اکھ اشکبار میں ویکھدا پیا میں آ تینوں اج نقشہ دکھاواں ایتھے ملت روڈ تے مائی دی چگی بولے دی چگی تے ماں بیوہ ہو جاندی ہے سن لو ذرا دھیان نال جعفری محلے تو آن والیو تاج کلونی تو آن والیو ملک پوریو گل دھیان نال سن لو میرے سجنوں دیگر بازاراں تو آن والیو شہراں تو آن والیو رضا آبادیو تسی بھی سن لو ہن بھی سن لو عرض کردا کمال آبادیو مینوں چہرے نظر آ رہے نے کتھوں کتھوں دوست احباب آ گئے نے غلام آباد تو رسول نگر تو کتھوں کتھوں مکوانے تو لوگ آئے نے ٹوٹیاں تو بھی لوگ آئے نے مینوں چہرے نظر آندے پئے سن لو ذرا دھیان نال گل بڑی قیمتی پیش کرنا ہے آ تینوں اج نقشہ دکھا جاواں ماں کینوں کہندے نے عرض کردا پیا میں وقت میں تے بھائی رشید نال لڑن دیاں سکے ٹائم بڑا ہو گیا ہے پر تسی تے بندے مینوں بڑے پیار والے نظر آئے جے کہ سر تے پرندے بیٹھے ہوئے نے اللہ عمر چ برکت فرمائے دھیان میرے ول عرض کردا ویرو ایتھے ماں بیوہ ہو جاندی ہے اپنے ننے ننے معصوم گل نہ لائے اپنے بابے دے بوئے تے آ رہی ہے او میرا دی عرض کردا ویرو اینا چٹیاں داڑیاں لے بزرگاں نوں پوچھیا جے جدوں تیاں اجڑ کے بوئے تے آندیاں نے نہیں پہنے تو بھی ایک گل یاد رکھی سر دے تاج دیاں عزتاں کریا کر اگر سر دے تاج مر جن ماما پتراں دیاں متاج ہو جاندیاں نے مہمانوں دیاں نوکر ہو جاندیاں نے آندے نے چوتھی جو بیوی ہے سی حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی صابراں دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ انہاں تائیں سنیا جمائی رحمت چانگراں جماریاں رب دے حبیباں تے تو صدقے میں واریاں لے کے طلاق